اللہ فرمائے وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً قبلہ داؤد علیہ السلام دی امت اللہ فرمایا اگے پیچھے مچھلی دا شکار کرو لیکن چھان ہفتے آلے جاڑے مچھی نہیں پکڑنی توجہ کرو تھوڑا جی تے اللہ صحیح مچھی کو کیا کیا وَاسْأَلْهُمْ عَنِ الْقَرْيَةِ الَّتِي كَانَتْ حَاضِرَةَ الْبَحْرِ حَاضِرَةَ الْبَحْرِ بحر کے کو آدھن عربی ہے سمندر کو دریا کو قرآن آدھے انہاں دیا وسطیاں سمندر دے کنارے ہوتے ہم تے گزر ساری مچھی دے آئی تے اللہ فرمایا داؤد انہاں کو آکھ اگے پیچھے مچھی پکڑو ہفتے آلے جاڑے تے رب مچھی کو حکم لیتا اذ یعدونا فی السبت اذ تأتیہم حیتانہم یوم سبتہم شرعا اللہ مچھی کو حکم لیتا مچھی تو ہفتے آلے جاڑے نکلی کر بہر اللہ نے فرمایا اگے پیچھے تلے لگی گئی کر ہفتے آلے جاڑے تو چھلانگا لایا کر شرعا بمانا ولہر مچھی دے ولہر نکلن قرآن آدھے مچھاں جو چھلانگا لامن مارکا بننے دے بے دے لالو وہاں میں ایک بے کو آکھن یار ساکو تا رب روکے تے مچھی نکل دی چھان چھانے وَيَوْمَ لَا يَسْبِتُونَ لَا تَأْتِيهِمْ ہفتہ گزرے علامہ صاحب لا تَأْتِيهِمْ دمانا ہے ایک مچھی نہ نکلے ہفتے آلے جاڑے نکلے انہاں کو رب روکیا تے اگے پیچھے مچھی تلے اے گاریاں لامن آکھو اپنے اپنے جال لامن مچھی ایک نہ آوے توجہ کرسو انہاں لوگاں داؤد علیہ السلام کو آکھے تے داؤد علیہ السلام اللہ صحیح کو آکھا مولا میری امت کو روکے تے مچھی نکل دی بھی ہفتے ہے اگے پیچھے نہیں آندی ہفتے آلے جاڑے اللہ جڑا جواب لیتے سننا لائے اہل علم دیکھیں ہو اللہ فرمایا یوم لا یسبتون لا تأتیہم کذالک ربک نبلوہم اے داؤد نبی میں رب ازمیندہ پیا امتحان کریں دا پیا میں رب دیکھنا چاہنا اے مچھی دے شکار دو دے دن یا پرور اے داؤد نبی میں رب دیکھنا چاہنا اے شکار دو دے دن یا پروردگار دو دے دن دوستا انہاں لوگاں ہیلا کیتا مچھی پکڑن دا ہیلا وہ ہیلا کیا کیتا قرآن پڑھو انہاں چھوٹے چھوٹے تلا بنا گئے تلا ہفتے آلے جاڑے انہاں تلا میں پانی چھوڑ دے میں مچھی ساری کٹھی تھی ویلی اعتوار پکڑے اللہ سے فرمایا داؤد نبی یہ کیا اللہ دے نبی جلے ویلے انہاں کو روکے انہاں کہا سا مچھی تا نہیں پکڑیں دے اسا تا پانی چھوڑے تلا ہے
رب آکے مچھی نہ پکڑو، اسا مچھی نہیں پکڑی، اسا پانی چھوڑے ہے۔ اللہ دے نبی آکے مولاو تا پانی چھوڑے نے پکڑیں دے تا وہ اعتبار سوارن۔ رب آکے داود نبی کوئی کہیں نال چکر، کوئی کہیں نال چکر، اے اوترے میں رب نال چکر کر دے۔ ہن اللہ دا قرآن پڑھ کے دیکھو، انہاں حرام کھاون دا ہیلا کیتا، قاری صاحب رب کو غصہ آیا، اللہ کو ناراضگی آئی۔ اللہ فرمائے دے فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ۔ قرادہ دن بندر کو رب کو جو کابڑائی نا، قرآن دے رات کو ستے بندے آن وڈے ویلے اٹھے ساریاں وستیاں بندارا حرام کھامن دے ہیلے دے ویچ۔ اچھا ایمیں امت محمد کوئی اللہ فرمائے، اللہ فرمائے میں سود حرام کیتے، سود مردار کیتے، رب دے انہاں کو ازمایا ہم مچھی دے شکار تو اکو ازمیسا سود کو حرام میں رب دیکھنا چاہنا، تو سا سود مردار تو دیکھ دے وے یا پروردگار دے۔ اللہ پر میں دے نظر تھا میں دیکھنا چاہنا۔ ان قرآن دیو ایک جرم کریں شکلاں بدلیں، اساں لکھاں جرم گناہ پہ کرنے ہیں، تول مل کے آکھو اے تیرا کرم سادہ رہے گے بھرم، اے باوا لیندیاں شکلاں بچا چھوڑ اے اچاک سو سبحان اللہ۔ کر صاحب ایک بھی عاشق بول پہ وعدے بندی ماں کی تیری ساری راہ کی تیری سوجھلا وی تیرا چندر تارے تیرے بندی ماں اچاک سو سبحان اللہ۔ ذرا ذہن بناؤ تے خواجہ غلام فرید کوٹ مٹھن دا پیری بول پہ آدھے مولوی ذرا چپ کر میں کو علامہ دے، خواجہ صاحب تو کیا دے، وہ آدھے پیلوں پکیاں تے جان۔ خواجہ غلام فرید دی زبان اساں یکیاں پیلوں بیٹھے ہیں، پیلوں۔ خواجہ صاحبہ دے مولا اے پیلوں پکیاں تیجاں وچ وچ کچیاں تیجاں کچیاں پکیاں تیجاں کچیاں پکیاں تیجاں بلکہ یکیاں تیجاں۔ اے اللہ ایہ یقیاں تیجاں سوجھلا وی تیرا چندر تارے تیرے، ایہ تیرا کرم سادہ رہے گے بھرم، اے باوا لیندہ شکلاں بچا چھوڑنی۔